وچ عشق احمد دا دینا وچ عشق احمد دا خزانہ ہونا چاہیدا دینا وچ عشق احمد دا خزانہ ہونا چاہیدا لباتے کملی والے دا لباتے کملی والے دا ترانہ ہونا چاہیدا وفا بکر دی زائر زمانہ ویکھ کے کہندا سبحان اللہ وفا بکر دی زائر زمانہ ویکھ کے کہندا کہ انج دے یار لئی جدا کہ انج دے یار لئی جدا یارانہ ہونا چاہیدا کہ انج دے یار لئی جدا یارانہ ہونا چاہیدا لباتے کملی والے دا ترانہ ہونا چاہیدا جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے بے شک جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے اکھیں دے سامنے منظر اکھیں دے سامنے منظر سبحانہ ہونا چاہیدا دینا وچ عشق احمد دا خزانہ ہونا چاہیدا آخری شیخ بجو بروز حشر اللہ نے ہر سو اعلان فرمانا بروز حشر اللہ نے ہر سو اعلان فرمانا کہ جنت لئی کہ جنت لئی کہ جنت لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا کہ جنت لئی محمد